وسلام على عباده الذين اصطفى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير فقد جاءكم بشير ونذير والله على كل شيء قدير. آمنت بالله صدق الله مولانا العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إن الحسن والحسين سيدا شباب أهل الجنة، أو كما قال النبي صلى الله عليه وسلم. وصدق رسوله النبي الأمي الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم.
معزز اور محترم سامعین، میرے بزرگوں، عزیز نوجوان بھائیوں اور بچوں، اللہ دی مہربانی اور اس دا کرم اور اس دا فضل ہے کہ سانو اللہ نے اس طبقے نال مخلص اور سچی خالص نسبت عطا فرمائی ہے۔ جس طبقے دا عام اور مشہور نام اہل السنت والجماعہ، تے عام جٹکی زبان وچ اہل سنت دن، ہور ذرا سوکھا لفظ ہوئے تو سنی۔ اے اللہ دی مہربانی، اس دا کرم ہے، اس دی نعمت ہے، تے اللہ دی نعمت تے بندے نو شکر ادا کرنا چاہیدا۔ اس واسطے تساں تے میں سارے اللہ دی اس نعمت تے شکر ادا کردے ہویاں آکھ لویے الحمدللہ۔ مذہب بندے دی اختیاری چیز ہے، بندہ جیڑا مذہب اختیار کرنا چاہندا اس واسطے وہ کوشش کر سکدا، لیکن کوشش دیاں اپنیاں حداں، آخر وچ گل بن کے مکدی ہے اللہ دی توفیق تے۔ اس واسطے بندہ کسے مسلک نو جیڑا مسلک یا مذہب حق ہوئے اس دے نال وابستگی نو اپنی محنت دا تے اختیار دا ثمرہ نہیں آکھ سکدا، آکھنا چاہیدا اے اللہ دا فضل ہے۔ انجی گل ہے نا جی۔ ہدایت دا پیغام تے دعوت ہدایت جنہ دے گھر دی گل آئی نا، اللہ نے اس گھرانے وچوں بھی ایک ایسے بندے نو، جس بندے نو ہدایت دے محور تے مرکز ہادی اعظم، امام اعظم، امام الانبیاء، امام الرسل، سید الانس والجان، سید الاولین والآخرین، سید الکائنات، فخر موجودات، جناب محمد الرسول اللہ، زور نہ لکھو جی، صلی اللہ علیہ وسلم، اور آکھو صلی اللہ علیہ وسلم۔ ہون اساں دفاعی پوزیشن وچاں، لوگاں نو یہ دسنا پوندا بھئی اساں اللہ دے نبی نو مندے ہاں، اساں اللہ دے پاک نبی دے گھرانے نو، اہل بیت نو، پروپے گنڈے دا زور اتنا، اپنیاں نالائکیاں تے پردے پاون واسطے تے اپنی کج خیالی نو لکاون واسطے اہل بیت تے صحابہ تے ہر اس شخصیت نو منن والے طبقے تے جس نو مننا ضروری ہے، ایک کیچڑ اچھال کے اپنی پوزیشن نو بچایا ویندا۔
کہ جناب یہ تو فلانے نہیں مندے، فلان نو نہیں مندے، اہل بیت نو نہیں مندے، حضرت حسین نو نہیں مندے. ایک دوسرا طبقہ آدھا ہے اللہ دے نبی نو نہیں مندے، کسی آکھے ولیاں نو نہیں مندے. انہاں دا مقصد ہے بھئی اپنے دفاع چ لگ جاویں نا تے آکھے نہ سمندے ہاں. اس پاسے گفتگو دا یا دعوت دا رخ نہ پھرے کہ کیڑیاں کیڑیاں خرابیاں موجود ہیں عقیدیاں دے اندر، عمل دے اندر. قرآن پاک دی دعوت دے کیڑے حصے نو نظر انداز کیتا جا رہا، کیویں قرآن پاک نو پڑھن دے باوجود، منن دا دعویٰ کرن دے باوجود قرآن پاک دی دعوت نو دل وچ جگہ نہیں دتی جا رہی. اپنے مشن تو ہٹاون واسطے، ساڈیاں صلاحیتاں نو ضائع کرن واسطے. میں ضائع اس واسطے پہ آکھدا بھئی اس گل دی کوئی ضرورت ہے ایک مسلمان نو کہ او دسے لوگاں نو بیانات وچ، مجمع چ، میڈیا تے سپیکر لگا کے مجمع دے سامنے کہ مینوں اللہ دے پاک نبی دے صحابہ نال محبت ہے. اس نو یہ دسنا پوے قسماں چاہ کے کہ میں حسین نو مندا. میں دسو بھی یہ دسن دی ضرورت ہے اس گل دی؟ بولو نا بھائی. ضرورت تو کوئی نہیں نا. کیوں؟ اے ہو کیویں سکدا کہ ایک بندہ رب نو مننے تے رب دے محبوب نبی نو نہ مننے، رب دے محبوب پیغمبر نو مننے تے پاک پیغمبر دے جانثار تے وفادار صحابہ نو نہ مننے؟ صحابہ نو مننے، میرے پاک نبی دی صحابیات نو نہ مننے، خاص طور تے میرے پاک نبی دے گھرانے دی آبادی کرن والیاں ازواج مطہرات انہاں نو نہ مننے، میرے پاک نبی دے خونی رشتہ داراں نو نہ مننے. اے دو گلاں کٹھیاں ہو ہی نہیں سکدیاں کہ کسے بندے نو پاک نبی نال محبت ہوئے تے انہاں دے صحابہ نال محبت. نمبر دو، پاک پیغمبر نال محبت ہوئے تے پاک نبی دے رشتہ داراں نال، تعلق داراں نال، نسبتاں نال، بلکہ داماد نال، بیٹیاں نال، نواسیاں نال، نواسیاں نال، میرے پاک نبی دے خاندان نال اس نو محبت نہ ہوئے. بھائی ایک عقیدے دے تقاضے ہوندے نا. اللہ دی محبت دا تقاضا کہ بندہ اللہ دے قرآن نال محبت کرے، قرآن دی محبت دا تقاضا کہ جس تے قرآن اتریا اس نال محبت کرے، جس تے قرآن اتریا اس دی محبت دا تقاضا. اس دی مجلس دے اندر بیٹھن والے جنہاں نو رب چن چن کے اپنے پاک نبی دی صحبت وچ پہنچایا، آپے نہیں آئے، انہاں نو لے آون والا لے آیا. کون لے آیا؟ زور نال بولو. اختارہم اللہ لصحبت نبیہ. اے میں اپنی گل نہ پیا کردا، انہاں جانے سارا چوں ایک ایسے بندے دی گل ہے جس بندے دے بارے میرے پاک نبی فرمایا جڑے ویلے وہ گل کرے نا تے تانوں کوئی دسے تو فوراً آکھیا ہے عبداللہ ابن مسعود سچ آکھیا. ما حدثکم ابن ام عبد فصدقوه. ابن ام عبد یعنی عبداللہ ابن مسعود جیڑی گل کرے تساں اس نو کیا آکھنا؟ سچ بولے عبداللہ ابن مسعود نے. او لوگو من کان مستنن فلیستن بمن قد مات.
جس بندے کسی دا طریقہ اختیار کرنا نا زندیاں بندیاں تے ایڈا اعتبار کوئی نہیں، مرن والیاں تے اپنا اعتماد بناوے، انہاں نوں نمونہ سمجھے۔ حضرت جی مرن والیاں تو کون مراد ہے؟ فرمایا اولئک اصحاب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک نبی دے ساتھی سنگی، انہاں نوں اپنا اسوہ بناوے، انہاں نوں اپنا نمونہ بناوے، انہاں دے طریقے تے چلے۔ چلدیاں عبداللہ ابن مسعود آکھدے انہاں نوں معمولی ہستیاں نہ سمجھے آئے، اختارہم اللہ، جویں پاک نبی نو ختم نبوت دے اعزاز واسطے رب چنیا نا، انہیں خاتم النبیین پیغمبر دی صحبت واسطے ابو بکر و عمر و عثمان و علی و طلحہ و زبیر و معاویہ و ابو سفیان و بلال و صہیب و سہیل و عبد الرحمن ابن عوف و سہل ابن سعد و انس ابن مالک، انہاں صحابہ نو 1 لاکھ یا لاکھ تو گھٹ یا زیادہ صحابہ نو جویں میرے اللہ نے پاک نبی نو ختم نبوت واسطے چنیا، انہیں خاتم النبیین دی مجلس صحبت سنگت تے معیت واسطے اللہ نے انہاں بندیاں نو چن چن کے پہنچایا۔ اس واسطے ہو ہی نہیں سکدا کہ ایک بندے نو پاک نبی نال محبت ہوئے۔ دعویٰ نہیں، دعوے دی گل نہ کر رہا، دعویٰ تے کرن والے کریندے نے، ہر دعویٰ کرن والے دا دعویٰ منیے تے شاید روی کوئی نہیں کسے دے پلے۔ دعویٰ نہیں، جس نو محبت ہوئے اس دی محبت آپ تقاضا کریں دیئے کہ اگر اس نال پیار ہے تو اس دے سنگیاں نال بھی پیار کر۔ کیوں؟ المرء علی دین خلیل ہی، یہ تو عام دنیا دا رواج ہے، دوست دے دین تے ہوندا، یہ کیویں ہو سکدا کہ میرا پاک پیغمبر اللہ دے اس دین تے شریعت تے قائم ہوئے جڑی شریعت میرا نبی لے کے آیا، تے اس دے جڑے یار تے صحابہ ہوئے او معاذ اللہ اتوں نال ہوئے تے وچوں انہاں دا کوئی ہور نظریہ یا خیال ہوئے نہیں، اے تاں او دل تے او قلوبن، او دماغ تے او سوچاں جڑیاں سوچاں اتنیاں پرکھیاں ہوئیاں، آزمائیاں ہوئیاں، آزمودہ مجرب، او دلاں دے ہاتھ حال جانا لالا رب آکھدا اولئک الذین امتحن اللہ قلوبہم، میں آپ انہاں دے دلاں نو خالص چا کیتا، ہر شے وچوں کڈ کے او اپنیاں رحمت دیاں مشیناں لا کے میں ہر شے انہاں دے دلاں چوں کڈ کے ہکا چیز انہاں دے دل وچ بھر دتی ہے، او میں اللہ دا ڈر تے تقوی۔ اس واسطے میرے نبی فرمائے فمن احبہم فبحبی احبہم، جنہاں انہاں نال پیار کیتا نا انہاں پیار اس واسطے کیتا جو انہاں نو میرے نال پیار آئی۔ اکو رضی اللہ عنہ، اے موضوع تو کوئی نہیں اگاں ٹرانا، جس نو پاک نبی نال محبت ہوئے ہو کیویں سکدا کہ وہ نبی نو چنگا سمجھے تے نبی دیاں بیٹیاں نو چنگا نہ سمجھے، نبی نو چنگا سمجھے تے نبی دی بیٹیاں دی اولاد نو چنگا نہ سمجھے۔ میں آکھدا ایمان دا دعویٰ نہیں ڈھکدا اس بندے نو جیڑا بندہ میرے پاک نبی دے رشتہ داراں یا اہل خاندان چوں اہل بیت چوں کسے دے حوالے نال ادنا جئی معمولی ایک رائی دے برابر بھی اگر میل کچیل کسے دے دل وچ موجود ہے، اہل بیت کوئی محدود مفہوم نہیں، اہل بیت محدود لوگاں دا نام نہیں، اساں چونکہ اپنے لوگاں نو دسا کدی نہیں نا، اساں دسیندے نا، او جنہاں لوگاں نے اہل بیت دا نام اپنا کر لیا نا، اہل بیت دا نام ہی اپنا کر لیا نا تے اہل بیت دے نام ہی اپنے کر لے، انہاں طبقیاں دے وچ اہل بیت دے نام موجود ہیں۔ اساں ٹر گئے اداکاراں تے گلوکاراں تے او نویں نام، انہاں چ اہل بیت دے نام موجود ہیں کہ نہیں؟ بولو نا بھائی،
انہاں دے نا تے بھی انہاں دا قبضہ، اہل بیت ساڈے فلانے اہل بیت دے منکرین، انہاں دے ناواں تے بھی انہاں دا قبضہ۔ میں دسو اہل سنت والجماعت وچ کسے بندے دا، کسے نوجوان دا نام ہوئے اتھے بیٹھے ہوئے دا، یا تساں سنے ہوئے کسے محلے چ کہ اس دا نام ہوئے قسم، قسم قسم قاف سا تے میم، پتہ نہیں کون ہے، اہل بیت چوں ہے۔ حضرت زید ابن ارکم کول کسے پوچھیا، او جنہ دی حدیث موجود ہے، اللہ دے پاک نبی فرمایا اذکرکم فی اہل بیتی، او میری امت دے لوگوں اپنے اہل بیت دے معاملے چ میں تانوں نصیحت کرنا۔ اذکرکم دوسری مرتبہ، اذکرکم تیسری مرتبہ۔ کسے پوچھیا بھی حضرت جی اہل بیت کون ہیں؟ فرماون لگے آل عقیل، آل جعفر، آل علی، آل عباس۔ کتنے خاندان ہو گئے؟ 4۔ آل عقیل، او مسلم ابن عقیل دا نام سنیا نے؟ آل جعفر، عبداللہ ابن جعفر، عون ابن جعفر، محمد ابن جعفر۔ آل علی، حسین ابن علی، حسن ابن علی، محسن ابن علی، زینب بنت علی، ام کلثوم بنت علی۔ اے میں وہ نام لے رہا جڑے نام میرے پاک نبی دے نال بہوں نیڑے دا تعلق رکھے نے۔ میں حضرت علی دے باقی بیٹے، اے میں 3 بیٹیاں دے نال ہیں، 15 بیٹے ہور بھی ہیں حضرت علی دے۔ اے سارے بیٹے آل علی ابن ابی طالب، بیٹے بھی تے بیٹیاں دی اولاد بھی۔ آل دا معنی صرف بیٹے تے نہیں نہ ہوندا، وہ ہے جی توجہ۔ اے رکھیاں رکھیاں گلاں تھوڑی جیاں کرنیاں پوسن وات اساں مٹھاس والے پاسے۔ اساں اللہ دی مہربانی ہے محرم گزر گیا، ساڈیاں زباناں تے ہن وی اہل بیت دے تذکرے۔ اساں جویں ساڈا ایمان سدا بہار، ساڈے پیغمبر دی سیرت سدا بہار، ساڈے پیغمبر دے صحابہ دی سیرت تے کردار سدا بہار، ساڈیاں نسبتاں اہل بیت نال سدا بہار ہیں۔ انشاءاللہ اہل سنت دی زبان وچ تساں سارا سال اہل بیت دا تذکرہ سن سو۔ اللہ سن توفیق نصیب فرماوے۔ اپنی ڈیوٹی ہے نا، ڈیوٹی دیو۔ حضرت حسین، حضرت حسن، حضرت محسن، او ترتیب انج نہیں، او مشہوری دی وجہ تو، شہرت دی وجہ تو میں حضرت حسین دا نام پہلے پہلے آندا نا، موضوع بھی ساڈا حضرت حسین ہے، ورنہ ترتیب انج نہیں۔ پہلا بیٹا بولو حسن، دوسرا بیٹا حسین۔ حسین دا معنی چھوٹا حسن، حسن دا معنی سونیاں سیرتاں والا۔ روایات وچ موجود ہے میرے نبی تشریف لے آئے، حضرت حسن پیدا ہوئے، آپ نو پتہ چلیا سفر تے واپس آئے، لے آؤ بھی میرا بیٹا کتھے؟ اللہ دے پاک نبی نے انہاں دی منہ مبارک وچ لعاب پایا، گھٹی لائی، پوچھیا علی نام کے رکھیا نے؟ میرے دوترے دا، میرے پتر دا کے نام ہے؟ حضرت علی آکھن لگے یا رسول اللہ میں نہ رکھیا حرب۔ کے نہ رکھیا؟ حرب۔ حرب دا معنی لڑائی، حرب دا معنی لڑائی۔ حضرت علی نے پتہ نہیں کیوں نہ رکھیا، اس واسطے جو حضرت علی تا تلوار دے دھنی ہے نا، علی المرتضی تا او فاتح خیبر دا لقب پاون والا۔ اور میں اس کرامت نو منداں، علماء نے اس روایت نو ضعیف آکھیا، لیکن میں بطور کرامت دے تسلیم کردہ، میں کیوں نہ کراں۔ حضرت علی المرتضی نے قلعہ کموس دی فتح دے دوران قلعے دا پورا دروازہ ایک ہاتھ نال چایا، تے میں آکھدا جداں ولی دی کرامت ظاہر ہون لگے اتھے ولی دی قوت نہیں لگدی، اتھے کہندی قوت ہوندی، معجزے چ قوت کہندی ہاتھ نبی دا، قوت اللہ دی، انجے ولی دے ہاتھ ولی دا تے قوت کہندی۔
علی المرتضی تلوار دے دھنی شجا علی المرتضی اسد اللہ جڑے ویلے اللہ نے بیٹا دیتا دا دا نام رکھیا حرب حرب دا مانا اے نہیں بہینے بندے بندے نال لڑدا راسی اللہ دے دشمناں نال لڑسی میرے پاک نبی فرمایا نہیں نہیں میرے پتر دا اے نا نہیں ٹھیک ادا نا تا حسن ہے حسن دا مانا سونیاں سیرتاں اللہ او رب او جڑا عالم الغیب ہے جیڑا مختار کل ہے وقت تو پہلے جانا نالا وقت تو بعد جانا نالا وقت دے اندر جانا نالا جیڑے کوئی شے نہ اس ویلے جانا نالا جیڑے ویلے کوئی شے نہ اسی اس ویلے بھی جانا نالا بولو کون ہے عالم ما کان و ما یکون او رب اس وقت اپنے عرش تو بے کیف طریقے نال ویدھے ہی پہ ہو سی تے سن ہی پہ ہو سی میرا سونا نبی کیڑا سونا پہ نہ رکھے دا تے حسن دا مانا سونی سیرت آلا خوبیاں آلا تے میرا پاک نبی ہوا ممبر تے بیٹھا تے نکا بچہ حضرت حسن او انہیں لڑکھڑاندہ تے ڈھاندا اٹھیندا ممبر آلے پاسے پہ آندا تے میرے پاک نبی ممبر تو لے کے تے اپنے اس دوترے نو چالے آنے تے اپنے نال سجے یا کھبے پاسے ممبر تے بوا کے تے آدن میرے اس پتر دی بڑی شان ہے اللہ اس دے ذریعے مسلمانوں دی دو وڑیاں وڑیاں جماعتاں دی صلح کرا دے سے حسن نہ رکھیا نے نا حسن حسن دمانا خوبیاں آلا حسن دمانا سونی سیرت آلا حسن دمانا لڑائیاں پماون آلا نہیں لڑائیاں مکاون آلا ہاں جی دوسرے بیٹے دکے نا میرا خیال ہے تو ان موضوع کے دائی مشکل پہ لگدا انجے نا تھوڑی جی دلچسپی پیدا کرو آکھو سبحان اللہ اچھا ایک میں اور ناراج توڑے کو لواؤنا انشاءاللہ لیسو نا ہیں جی عقیدہ توحید آکھو زندہ باد عقیدہ توحید عقیدہ رسالت عقیدہ محبت رسالت عقیدہ محبت اہل بیت اچھا ایک نعرہ اور چلاؤ حسینیت زور نال بولو میں تو حسینیت سناونی اصل وچ انہاں تا موضوع رکھیا نا حسین لیکن اساں حسینیت دا ذکر کرساں لوگاں سمجھا ہے حسینیت دا معنی حسینیت دا مطلب ہے بے محرم آوے نا تاں بس اپنی حیث شیط بدل لو او غمی دے اپنے آثار اپنے آپ تے غالب کر لو کپڑیاں شپڑیاں دا رنگ بدل لو تے بس غم شروع کر دیو 10 نو جڑے ویلے حضرت حسین شہید ہو نا وات بس کر دیو اے کیڑی شے حسینیت جڑا انج نہ کرے او حسینی نہیں میں آکھدا حسینیت اے تا شہادت ہے نا حضرت حسین دی اے شہادت حسین ہے حسینیت شہادت دا آخری مرحلہ شہادت حسینیت دا آخری مرحلہ آخری مرحلے نو تساں حسینیت آکھ دے ہو اے تا 57 سال دی عمر ہے حضرت حسین دی شہادت دے وقت کتنی عمر ہے بولو 7 سال تقریباً عمر ہے جدہ حضرت حسین 7 سال دے انہ تا میرے نبی فوت ہو گئے 7 سال تو لے کے 57 سال دی عمر تک 50 سال ہو گئے انہاں 50 سالاں دا ذکر کیوں نہیں 50 سالاں دا حسین جیڑا نا 50 سالہ زندگی حضرت حسین دی او حسینیت ہے اگر حسینیت نو بیان کیتا جاوے نا تے سارے بیان کرن ہو سکدا میں بیان کرن والا بھی حسینیت بیان کر دے ہویا شرم نال اپنا چہرہ تلے کر لواں کیوں میں حسین ہاں لیکن حسینیت کوئی نہیں حسین دا نام لین والے اکثر لوگوں جو حسینیت انشاءاللہ میں بیان کرے ساں بھی حسینیت کیڑی شے دا نام ہے میں عرض تا یہ کرنا چاہنا بھئی اہل بیت حضرت علی دی ساری اولاد ہے اس واسطے حضرت علی انہاں دے بیٹے حضرت حسن حضرت حسین حضرت محسن انہاں دی صاحبزادیاں حضرت علی دی صاحبزادی وڈی صاحبزادی زینب چھوٹی صاحبزادی ام کلثوم اگے آ جاؤ نا حضرت حسن دی اولاد حضرت حسین دی اولاد حضرت زینب دی اولاد حضرت ام کلثوم دی اولاد
اے سارے میرے پاک نبی دے اہل بیت ہیں، کیوں جو اے آل علی ہیں نا، آل علی ہیں۔ حضرت حسین دا بیٹا زین العابدین، بولو اہل بیت، حضرت حسین دا پوترا جعفر صادق اہل بیت، پڑ پوترا نہیں، پوترا محمد باقر، پڑ پوترا جعفر صادق، اگا چل دے ونجو موسیٰ کاظم، علی رضا، محمد تقی، علی نقی، حسن عسکری، محمد مہدی، اے او مشہور ہیں، اتلیاں ترائیاں نو نال ملاؤ نہ تے 9 ہیں۔ زین العابدین تو لے کے محمد مہدی تک کتنے ہو گئے؟ 9۔ ترائے اتلے ملاؤ، حضرت علی، حضرت حسن، حضرت حسین، انہاں 12 نو آدن 12 امام۔ بولو کتاباں چ لکھے ہویا، میں کوئی رولے دی گل نہ کر رہا، میں محبت دی گل کر رہا، میں اپنے عقیدے دا اظہار کرنا چاہنا۔ جنہاں نے اہل بیت دی محبت دا دعویٰ کیتا ہویا نا، انہاں دیاں کتاباں چ لکھے ہویا بے اہل بیت انہاں 12 دا نا ہے، انہاں 12 تو علاوہ اہل بیت کوئی نہیں۔ میرا عقیدہ تے ہر اہل سنت دا عقیدہ انہاں 12 چ نہیں، میرے نبی دی ساری اولاد، سارے آل جعفر، سارے آل علی، سارے آل عقیل تے سارے آل عباس اہل بیت ہیں۔ تے میرے پاک پیغمبر دے یہ جڑے پتریر ہیں جنہاں دا میں نام لیا قسم، اے حضرت عباس دے بیٹے، جویں حضرت عبداللہ عباس دے بیٹے، جویں حضرت عبید اللہ عباس دے بیٹے، جویں حضرت فضل عباس دے بیٹے، فضل ابن عباس، عبداللہ ابن عباس، عبید اللہ ابن عباس، انجی یار قسم ابن عباس بھی حضرت عباس دے بیٹے۔ میں تو انہوں سوکھی گل کیوں نہ سناواں، میرے پاک پیغمبر دے دوترے سیدنا حسین دے نال جس نے دودھ پیتا نا، رضائی بھائی حضرت حسین دا، او قسم ابن عباس ہے۔ تے اے تو انہوں پتہ ہونا چاہیے دا، معلومات دی گل ہے، میں کتاباں چوں مطالعہ کر کے تو اناد کر رہا نا، بھئی قسم ابن عباس میرے پاک نبی دے او پتریر ہیں، بھئی حضرت قسم ابن عباس، فضل ابن عباس، حضرت علی ابن ابی طالب، خود حضرت عباس، حضرت اسامہ ابن زید، اے او اہل بیت دے لوگ ہیں جنہاں میرے پاک نبی نو غسل بھی دتا تے میرے پاک نبی نو اپنی قبر مبارک وچ بھی اتاریا۔ لیکن دسو نہ ہے ساڈے چ قسم؟ بولو نا جی، کوئی نہیں۔ تا اے وقت ساڑیاں غفلتاں نا، اللہ انہاں غفلتاں نو معاف فرماوے۔ اے اساں اہل بیت دے حق وچ دفاعی پوزیشن وچ کیوں ہاں، اس دی وجہ ہے اس وچ کوئی شک نہیں کہ اللہ دے قرآن دی دعوت دا محور تے مرکز جس دے گرد پورے قرآن دی 114 سورتاں دی دعوت گھوم دی ہو، لا الہ الا اللہ، اس وچ کوئی شک نہیں۔ لیکن کیا جس شخصیت تے قرآن پاک اتریا اس شخصیت نال محبت کرن والا تے صرف محبت کرن والا نہیں بلکہ نال کچھ شخصیتاں دا نام لے کے پہ آکھدا نا، میرے اللہ میں انہاں نال پیار کرداں، تو بھی انہاں نال پیار کرے تے جیڑا قیامت تک انہاں نال پیار کرے میرے اللہ اس نال بھی تو پیار کرے۔ دسو وقت کنجے محبت نہ ہو سی، گل سمجھ آ گئی جی؟ اللہ دے پاک پیغمبر دعا پہ کر دین تے اک دن اللہم انی احبہما، میرے اللہ میں انہاں دوواں نال پیار کرنا، فاحبہما تے میرے اللہ تو ہی انہاں دوواں نال پیار فرما، واحب من یحبہما تے جڑے بندے انہاں نال پیار کرن میرے اللہ تو انہاں نال پیار فرما۔ ایک کہندے بارے اے دو میرے پاک پیغمبر دے نواسے جنہاں دی شہرت تے جنہاں دا مرتبہ تے مقام باقی دوتریاں نالوں، بولو نا بھائی،
اساں کسے دی فضیلت دا انکار نہ کردے، ساریاں دیاں فضیلتاں نو مندیاں، لیکن فضیلت وچ فرق بھی تا ہوندا نا، جویں 5 انگلیاں برابر نہیں، انجیں فضیلت والے لوگ بھی برابر نہیں ہوندے۔ اللہ نے قرآن پاک دے اندر اپنے رسولاں دا تذکرہ فرما کے آکھیا تلک الرسل فضلنا بعضهم على بعض، اے جنہاں پیغمبراں دا میں تذکرہ کردہ آ رہا نا میرا سونا، انہاں پیغمبراں دے درمیان فضلنا، اساں فضیلت دے مرتبے قائم فرمائیں، بعضهم علی بعض، کسے نو اساں اچا بنایا تے کسے نو اس اچے نالوں ذرا تھوڑا اچا بنایا۔ اچے تا سارے نہ میرے پیغمبر، منہم من کلم اللہ، میرے پیغمبر میرے رسولہ چوں او بندہ بھی تا ہے نا جس نو تور تے بلا کے تے میں اس نال اپنیاں گلاں کیتیاں تے انہاں گلاں کرن دی وجہ تو بن گیا کلیم اللہ۔ کہ بن گیا جی؟ وَآتَيْنَا دَاوُودَ زَبُورًا، تے میں داود نو زبور عطا کیتی آئی، تے ایڈا کمال آئی نہ زبور پڑھانے چ، زبور دی تلاوت کرن دے اندر۔ سچی گلے بھئی قاری صاحب تلاوت پہ کر دیان میں حیران پہ آنداس، بھئی پتہ نہیں کیویں گلے چوں آواز پہ نکل دیئے۔ اے قاری صاحب دا کمال نہیں، پڑھن والے دا کمال نہیں، اے میرے اللہ دا کمال ہے، میرے اللہ دے کلام دا کمال ہے۔ ورنہ دنیا دے اندر نعتاں پڑھن والے، نظماں پڑھن والے، دنیا دے اندر گاون والے گلوکار بڑے بڑے ہو سن، لیکن رب دی قسم ہے کسے دی آواز اتنی کشش نہیں، کسے دی آواز اتنی تاثیر نہیں جتنی آواز اللہ دے قرآن پڑھن والے قاری دی آواز دے اندر ہے۔ حضرت داود نو اللہ نے جڑا لہن تے لہجہ عطا فرمایا ہے، اللہ دا قرآن بھی کہہ رہا وَآتَيْنَا داود زبورا، تے میرے پاک پیغمبر فرمایا داود علیہ السلام اپنے خادماں نو تے نوکراں نو آکھدے ہوندے آن، او میری سواری کھلوتی ہے گھوڑا، ذرا اس دے اوتے زین بنو نا، تیار کرو، میں سفر کرنا چاہنا۔ او زین تیار کرنا تے گھوڑے نو تیار کرنا شروع کریں دیاں، تے حضرت داود زبور دی تلاوت شروع کر دیں دیاں۔ جدا او گھوڑے دی زین بنن تو فارغ ہوں دیاں، ادو حضرت داود ساری زبور دی تلاوت تو فارغ ہو دیاں۔ میرے پاک پیغمبر دا ایک صحابی ہے جنہ دا نام ہے ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ، گھر دے اندر اللہ دے قرآن دی تلاوت پہ کریں دیں راتی تہجد دے اندر، تے میرے پاک نبی ودین چکر لیں دے جو ویکھاں اپنے صحابہ نو کیویں راتاں دیاں نمازاں پڑھ دے۔ حضرت داود دے گھر دے قریب گزرے نا تا حضرت ابو موسیٰ دی تلاوت دی آواز پہ آندی ہے، بڑی خوشی نال توجہ نال کچھ دیر ٹک کے سنی نہ قرآن دی تلاوت۔ سویرے جڑے ویلے حاضر ہوئے تا فرماون لگے ابو موسیٰ راتی میں تیرا قرآن سنیا، انج لگدا جویں تینوں ہی اللہ داود علی بانسری عطا فرمائی ہے۔ حضرت ابو موسیٰ جواب عرض کردن یا رسول اللہ اچھا تساں راتی میرا قرآن سن دے رہے ہو، اگر میں پتہ لگ ویندا نا جو تساں سن دے کھلوتے ہو تلا حبر تو ہو تحبیرا، میں اور سونا کر کے قرآن پڑھا۔ امام مالک رحمت اللہ علیہ فرمایا اتھوں پتہ لگدا بھائی لوگاں نو اللہ دے قرآن دی محبت پیدا کرنا واسطے سونا قرآن پڑھنا بھی مطلوب ہے، وگرنہ میرا پیغمبر جواب دے اندر آکھے ابو موسیٰ نہیں ریاکاری بن دی ہے، ایک پہ آکھدا جو تساں سن دے پے آئے تے میں نے پتہ لگ گیا تے میں سونا پڑھا، نہیں کسے نو سناون واسطے سونا پڑھنا ٹھیک نہیں۔ میرا پیغمبر بولیا نا، اگر نہیں بولیا تا میرے نبی دا نہ بولنا دین بن گیا نا، تا معلوم ہویا قرآن سونا پڑھنا اس نیت نال جو لوگ سن کے خوش ہوئیں جو اللہ دا قرآن تے اللہ دا کلام ہے، اے بھی میرے نبی دے نزدیک محبوب تے مطلوب ہے۔ آکھو صلی اللہ ہو۔ چلو گل دور نکلی ویندی، اپنے موضوع والے پاسے آؤ۔ میرے پاک پیغمبر دے دوترے تو ہور بھی ہیں، ہے توجہ جی۔ وڈی بیٹی دا نام زینب دا بیٹا جس دا نام علی ہے،
تے نال حضرت زینب دا نام بھی لگدا علی الزینبی، والد دا نام ہے ابو العاص ابن الربی، اور اے میرے پاک پیغمبر دی پہلی زوجہ حضرت خدیجہ طاہرہ عفیفہ رضی اللہ عنہا، انہاں دے بھانجے ابو العاص ابن الربی تے عجیب گل بے ہین بنو امیہ چوں تے میرے نبی دے وڈے داماد اللہ نے بیٹا عطا فرمایا علی الزینبی، تے روایات دے اندر موجود ہے جو میرا پاک پیغمبر جداں فتح مکہ چاہے تا جس سواری تے سوار ان پیچھے ایک 9 عمر لڑکا تے بچہ بھی موجود ہے، پوچھو نظر اہل سیرت تے تواریخ کولوں او بچہ کون ہے؟ میرے نبی دا دوترا حضرت زینب دا بیٹا ابو العاص دا بیٹا علی ہے، لیکن اللہ دا کرنا ہویا فوت ہو گئے، زیادہ عمر نہیں پا سکے۔ اچھا ایک بیٹی ہے جنہ دا نام امامہ بنت زینب، امامہ بنت ابی العاص رضی اللہ تعالی عنہما۔ اے امامہ حدیث دیاں کتاباں دے اندر موجود ہے، اے جویں حضرت حسن تے حسین میرے پاک پیغمبر دے دوترے تے اہل بیت، انجے علی زینبی بھی اہل بیت، انجے امامہ بھی اہل بیت۔ کتاباں دے اندر موجود ہے جو سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا پہ آنکھ دیاں بے کسے جگہ تو میرے پاک پیغمبر دی خدمت دے اندر ہار آ گیا ہدیے دے اندر، تے میرے پاک نبی دے ارد گرد ازواج مطہرات موجود ہیں، تے میرے پیغمبر فرماندے اے جیڑا ہار ہے میں اس بندے نو دے ساں جیڑا میرے خاندان چوں بڑا پیارا نہ میں نو اے اس نو دے ساں۔ اللہ دے پاک پیغمبر ہاں جی اے فرما کے تھوڑی دیر خاموش ہے۔ حضرت عائشہ دیاں باقی ازواج مطہرات دیاں نظراں میرے پاسے لگ گئیاں، کیوں جو انہاں نے بھی پتہ ہی جو ازواج مطہرات تے اپنے اہل بیت چوں عائشہ نال پیار زیادہ، لیکن میرے پاک پیغمبر نے دوسرے لمحے اٹھ کے او امامہ چھوٹی بدی کھیڑ دی آئی نہ مٹی دے اندر، میرے پاک پیغمبر جا کے او ہار امامہ دے گلے دے اندر پوا دیتا۔ معلوم ہویا میرے پاک پیغمبر دی مہر لگ گئی نا، جو امامہ میری پیاری نواسی ہے، امامہ بھی نواسی ہے، علی بھی نواسا، وقت دو دوسریاں بیٹیاں، ایک دنا ایک دنا رقیہ تے دوسرے دنا کلثوم ہے۔ انہاں دوواں دا نکاح ایک ایسے بندے نال ہویا جس بندے نو اللہ نے پوری امت چوں بلکہ پوری بنی نوع انسان چوں انسانیت چوں ایسا اعزاز عطا فرمایا جیڑا اعزاز اللہ نے کسے اور نو عطا نہیں فرمایا۔ عثمان ذوالنورین دے گھر دے اندر ایک پیغمبر دیاں 2 بیٹیاں یکے بعد دیگری آئیاں، جس دی وجہ تو انہاں دا نام بن گیا ذوالنورین۔ انہاں 2 بیٹیاں چوں ایک دی اولاد کوئی نہ ہوئی، ایک دی اولاد ہوئی جنہاں دا نام زید آئی یا عبداللہ نام رکھیا گیا انہاں دا۔ اے عبداللہ بھی بچپن دے اندر فوت ہو گیا۔ عثمان دا بیٹا، رقیہ دا بیٹا تے میرے پاک پیغمبر دا نواسا، اے بھی تا میرے پاک پیغمبر دا اہل بیت ہے نا۔ اچھا وقت اگے آ جاؤ، میرے پاک پیغمبر دی سب تو چھوٹی بیٹیاں تا 4 ہیں، زینب، رقیہ، کلثوم تے فاطمہ، لیکن میں اس دا قائلاں اہل سنت والجماعت دا عقیدہ نے جو انہاں بیٹیاں دا وجود مننا ضروری ہے۔ نمبر 2 وجود منن تو بعد اے بھی مننا ضروری ہے جو انہاں بیٹیاں چوں خیر البنات بیٹی حضرت زینب ابی العاص دی بیوی تے جیڑیاں افضل البنات نہ 4 بیٹیاں چوں او حضرت فاطمہ الزہرا ہیں۔ اکھو رضی اللہ تعالی عنہ، کوئی شک نہیں حضرت زینب خیر البنات تے خیر البنات دا کے معنی ہوندا؟ خیر دا معنی ہوندا جیڑا دوسرے واسطے نفع دا ذریعہ بنے۔ اللہ دے پیغمبر فرمایا خیر الناس من ينفع الناس، تے اللہ دا قرآن کیا کنتم خیر
اخرجت للناس، اے خیر امت دا کے معنی جڑا دوسریاں واسطے ہدایت دا ذریعہ بنے۔ اللہ نے حضرت زینب نو اعزاز عطا فرمایا جو حضرت رقیہ دا خامد عثمان تے حضرت ام کلثوم دا خامد عثمان تے حضرت فاطمہ الزہرا دا خامد علی، اے جڑے دوویں نہ ترائے بیٹیاں دے شوہر، اے دو شوہر کیونکہ یکے بعد دیگرے حضرت عثمان دے گھر دو بیٹیاں تے حضرت علی دے گھر فاطمہ، اے دو جڑے خامد انہاں دوواں نو بیٹیاں دی وجہ تو میرے نبی دی بیٹیاں دی وجہ تو کلمہ نہیں ملیا، اے تا پہلے دے مسلمان ہیں نا۔ لیکن حضرت زینب نو اللہ نے اعزاز عطا فرمایا جو حضرت زینب دے خامد ابو العاص نو زینب دی وجہ تو اللہ نے ہدایت نصیب فرمائی۔ اس واسطے زینب کے بن گئی خیر البنات۔ لیکن افضل البنات دا جدا تذکرہ آوے نا، افضل دا معنی اپنی ذات دے اندر جس دی فضیلت تے مرتبہ زیادہ ہوئے، تا میرا عقیدہ جو ساریاں بیٹیاں چو زیادہ فضیلت کہندی، زور نال بولو جی، فاطمہ الزہرا آکھو جی رضی اللہ۔ او بھائی حضرت حسین دا ذکر ہوئے تے وہ فاطمہ دا نہ اسی ذکر، بولو نا بھائی۔ ہاں نسبتاں ہوندیاں نسبتاں، اس سچ کوئی شک نہیں بھی حضرت مریم نو نسبت حضرت عیسیٰ دی تے علامہ اقبال آکھدا بھئی او تو ایک نسبت ہے تے فاطمہ الزہرا نو ترائے نسبتاں۔ اس واسطے جو فاطمہ الزہرا بیٹی ہے محمد سونے دی تے بیوی ہے علی المرتضیٰ دی تے ماں ہے حسین دی، حسن و حسین دی، ترائے نسبتاں ہو گئی نا۔ علامہ اقبال آکھدا مریم نو ایک نسبت دی وجہ تو اتنا اعزاز مل گیا تے فاطمہ نو ترائے نسبتاں دی وجہ تو اعزاز کیوں نہیں؟ میں اکساں علامہ اقبال اللہ تیرے عمل نو قبول کر کے اللہ تعالیٰ تیرے واسطے نجات دا ذریعہ بنا دے وے، بالکل ٹھیک ہے۔ حضرت مریم نو ایک نسبت، حضرت فاطمہ نو ترائے نسبتاں، لیکن حضرت حسن و حسین نو اس تو بھی زیادہ نسبتاں حاصل ہیں۔ حضرت حسین نو نانا ملیا محمد مصطفیٰ آکھو صلی اللہ علیہ وسلم، تے نانی ملی او جیڑی میرے پاک نبی کو لے کے آ رہی پانی یا کھانا، نال جبرائیل امین کھلوتا تے وہ آکھدا یا رسول اللہ اے ہونے اس نے خدیجہ برتن لے کے کھانے آلا، تے جڑے ویلے اتھے پہنچے نا تو اس نو اللہ دا سلام آکھیا ہے۔ حضرت خدیجہ نانی ہو گئی تے او خدیجہ جس خدیجہ دا تذکرہ کرے آنا کدی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ، حضرت عائشہ آکھدیاں میں ویکھی تے نہیں، میں ویکھی تے نہیں، میرے ہونے میرے نبی دے نکاح اچ تے کوئی نہ، فوت جو ہو گئیاں۔ پہلا نکاح 25 سال دی عمر وچ ہویا حضرت خدیجہ نال، تے حضرت خدیجہ دے ہوندے میرے نبی کسی اور بیوی نال نکاح، کسی اور عورت نال نکاح نہیں کیتا۔ جدہ حضرت خدیجہ فوت ہو گئیاں، اگلا نکاح ہویا حضرت سودا نال، تے تیسرا نکاح ہویا حضرت عائشہ نال۔ حضرت عائشہ آکھدیاں میں انہاں بیویاں نال جیڑیاں میرے نبی دی نکاح دے اندر میرے ہوندے موجود ہیں، انہاں نال اتنا رشک کدی نہیں آیا جتنا رشک میں اپنے تو پہلے فوت شدہ خدیجہ نال آندا ہوندا ہے۔ کیوں؟ اس وقت جو دا تذکرہ بار بار ذکر۔ اچھا اگر گھر وچ اگر مثلا کوئی بکری آ گئی ہے تے میرے نبی اس نو ذبح چکیتا، ذبح کر کے وہ طریقہ کہ آئی آپ تک کھاونی کوئی شے نہیں، 2 مہینے گھر چولہے چ اگ کوئی نہ بلی، کوئی کدائیں دے چھوڑیا، کوئی کدائیں جو دے چھوڑیا۔ جدہ ذبح کیتی نہ بکری تا تھوڑا جہا گوشت لے کے نا تے اپنے نوکر نو غلام نو آکھیا ون خدیجہ دیاں سہیلیاں دے کے آ۔ او میں جدہ بار بار خدیجہ دا ذکر سنا نا تا دل وچ ایک جڑا فطری ہوندا نا رشک او میرے دل وچ آون لگ پیا۔ میں ایک دن آکھ بیٹھی ہوں بھئی یا رسول اللہ ہن خدیجہ دا کے ذکر کریندے ہو؟ تو گئی فوت ہو گئی تے عمر بھی اودی بہت ساری آئی تے ہن تہاڈی خدمت دے اندر تہاڈے نکاح دے اندر جوان عورتاں موجود ہیں، او دا ذکر وات کیوں کریندے ہو؟ اے فطرت دے بشری تقاضے نال حضرت عائشہ گل کیتی۔ حضرت عائشہ آکھدیاں میرے پاک نبی ناراض ہو گئے، آپ فرماون لگے تین پتہ نہیں عائشہ میرے نال اس وقت وفا کیتی جس وقت باقی خدیجہ میرے نال اس وقت وفا کیتی جدہ ساریاں بے وفائی کیتی۔ او میں آیاں تے آ کے میں دسیا نا بھئی آج میں آیا غار ہرا چوں تے میں نو کپ کپیے تے اتے کپڑا دیو
تے حضرت خدیجہ اللہ دے پاک پیغمبر نو آکھن لگی اچھا اچھا لیٹ جاؤ کپڑا دے دیتو نے جدہ حوصلہ آیا تے کپڑا ہٹایا نا تے یا رسول اللہ کے مسئلہ فرمایا میں تو اتھے فرشتہ آیا اس میں دبایا میرا تاں بخار پہ ہوندہ طبیعت ٹھیک نہیں اللہ دے پاک پیغمبر فرماندے میں نے عائشہ آکھن لگی کلا واللہ حضرت خدیجہ واللہ لا یخزیک اللہ ابدا من رب دی قسم ہے کلا ہو ہی نہیں سکدا واللہ من رب دی قسم ہے لا یخزیک اللہ ابدا میں اپنے اللہ تے اعتماد کر کے پئی آکھدیاں اللہ توان کدی بھی رسوا نہ کرے سی ڈرن دی ضرورت کوئی نہیں تواڈے چ رب نے صفتاں اے جیاں پائیاں انہاں صفتاں والے رب رسوا نہیں کریندا ہوندا میرے نبی فرمایا خدیجہ نے اس وقت میرے نال وفاواں کیتیاں جدا میری ساری قوم نے بے وفائی کیتی اس واسطے خدیجہ دا تذکرہ خیر تو علاوہ نہ کیتا کر سیدہ عائشہ آکھن لگی میں ہاتھ بن کے آکھیا یا رسول اللہ آئندہ نہ کرے اے نانی ان بولو کہندی ہاں بولو نا بھائی حضرت حسین دی نانی ہے نانے والی نسبت ایک نانی والی نسبت دوسری نمبر 3 ماں دی نسبت فاطمہ تو زہرا فاطمہ دا مانا دویاں نالو وکھری فاطمہ دا مانا جس نو رب نے الگ کر کے وکھریاں صفتاں نال نوازیا فاطمہ دا مانا دنیا نالو نکھری ہوئی تے نکھڑی ہوئی فاطمہ دا مانا بطول دا مانا دنیا نالو وکھری فاطمہ ہوئے جس نو میرے پاک پیغمبر تو بعد وقت کوئی نہ ملیا نا میرے پاک نبی تو بعد زندگی اتنی نہ ملی مہلت اتنی نہ ملی 6 مہینے مہلت ملی وقت اللہ بلا لیا تے بلا تاں لیا جو سیدہ فاطمہ دنیا دے اندر راندیاں ہویاں اپنے والد ماجد دی جدائی نو اتنا برداشت نہ کر سکدیاں تے تواں پتہ ہو حدیث او کدی کسے نصاب وچ پڑھن والے سکولاں دے نصاب وچ پڑھن والے پڑھدے ہوندے ہن ہن تو پتہ نہیں کہ اناپ شناپ تے الوٹ پلوٹ آ گیا نا او پڑھدے ہوندے ہن حدیث پاک دے اندر ہے توجہ جی حضرت فاطمہ تو زہرا رومن لگ پئیاں تے وقت ہسن لگ پئیاں ہے نا یاد اچھا روئیاں کیوں حضرت عائشہ آکھدیاں میں اپنی بیٹی کو پوچھیا فاطمہ روئی کیوں ہے تے ہسی کیوں ہے حضرت فاطمہ آکھن لگی اماں نہیں دسنا اس واسطے جو اگر دسن دی شے ہویا تو ان اگر دسنا ہویا تا میرا بابا میرے کان وچ گل کیوں کریا اس واسطے میں تا اپنے بابے دا راز نہ دیونا چاہندی یہ بیان کون کرن والی حضرت عائشہ گل کہندی حضرت فاطمہ دی بیان کرن والی عائشہ تے گل فاطمہ دی بات پیار ہے یا دشمنیاں زور نال بولو اچھا نال میں ایک اور نقطہ حل کیتی ونجاں توجہ تواڈی دلائی ونجاں حضرت فاطمہ پہ آکھدیاں حضرت عائشہ دا سوال پہ آکھدا جو حضرت عائشہ نو اس وقت پتہ کوئی نہ لگیا جداں اللہ دے پیغمبر حضرت فاطمہ دے کان وچ گل پہ کریندیاں کان وچ گل کیتی حضرت فاطمہ نو پتہ لگیا تے عائشہ نو پتہ نہ لگیا معلوم ہوندا جڑیاں خفیہ گلاں ہوندیاں نہ انہاں نو اللہ تو علاوہ جاندا زور نال بولو حضرت عائشہ دے ولیہ ہون دے اندر تاں کوئی شک و شبہ نہیں اس واسطے جو ولیات جو حضرت عائشہ دا او مقام ہے جو اللہ دا قرآن ایک آیت نہیں 2 آیت نہیں 3 نہیں 10 نہیں 20 آیتاں بلکہ میں اگر آکھاں جو حضرت عائشہ دے مرہون منت تا سورہ نور دی ساری سورت اتری ہے نا اس سورت پہ دس دی ہو لوگو عائشہ اللہ دی بڑی پیاری ولیہ تے حضرت عائشہ پہ آکھدیاں فاطمہ دسنا تیرے کان وچ کے فرمایا معلوم ہوندا حضرت عائشہ نو پتہ نہ لگیا نا تے حضرت فاطمہ وی جواب دے اندر اے نہیں آکھیا اماں میرے کول پوچھن دی کوئی کیڑی لوڑ ہے تساں وی تے سندیاں پیاں اے نا پتہ تے لگدا پیا ہی نا تھان نہیں حضرت فاطمہ فرماون لگی اماں جی نہیں میں نہیں دسنا جو راز ہے جداں میرے پاک پیغمبر فوت ہو گئے تے حضرت عائشہ وات پوچھن لگیاں فاطمہ ہون تا دس جا ہون
ہون تا راز نہیں نہ رہا ہون دس جا روئی کیوں ہے تے ہسی کیوں ہے حضرت فاطمہ پہ آنکھ دیاں اماں جی ہاں ہون میں دس ایسا میرے بابے نے مین بلا کے تے میرے کان چاکیا فاطمہ میرے کول جبرائیل آندا تراندا ہی ہر سال لیکن اس واری 2 واری آیا نہ تے میرے نال قرآن دا مراجعات دور کی تاس میں نے انج لگدا جو میرا وقت آ گیا حضرت فاطمہ آکھدیاں میں سن کے تے رومن لگ پئیوں ایک بیٹی نو کیویں برداشت ہوندا جو اس نو پتہ لگ ونجے جو میرا بابا ہن دنیا تو ونجن والا اے بیٹیاں کولوں پوچھو نا جو اپنے والد نال کتنا پیار ہوندا باپ اگر بڈھا بھی ہو گیا سفید داڑھی ہو گئی ہے لیکن اپنی بیٹی دے سامنے کدی آکھے چانا جو میں بڈھا ہو گیا تے تیرا بابا تیرا والد بابا ہو گیا تا بیٹی اے بھی برداشت نہیں کریندی وت جدائی کیویں برداشت کر سکتی ہے سید فاطمہ جدا رومن لگ پئیاں میرے پاک پیغمبر نو بھی برداشت نہ ہویا اپنی بیٹی نو روندیاں ویکھ کے وت بلا لیا وت بلایا تے کان دے اندر آکھیا فاطمہ ایک تینوں میں خوشخبری سناواں جو میرے رشتہ داراں چوں جڑے زندہ موجود ہو سن انہاں زندہ موجود رشتہ داراں چوں سب تو پہلے میں جتھے جا رہا نا اتھے جا کے پہنچ کے میرے نال سب تو پہلے کسے دی اگر ملاقات ہونی ہے تا او تو فاطمہ ہونی ہے سیدہ فاطمہ آکھدیاں جڑے ویلے میں اے سنیا جو جڑا فراق تے پھوٹا پیا پوندا نا میرے تے میرے ابے دے درمیان اس دے ختم ہونے وچ بھی اتنی دیر کوئی نہیں لگنی میں خوشی ہوئی تے میں ہس پئیوں لیکن وقت جڑے ویلے میرے پاک پیغمبر دی وفات دا وقت آیا نا تا حضرت فاطمہ تو زہرا آکھن لگیاں واہ کربا ابا میرے ابے تے تکلیف دے آثار بڑی تکلیف پئی ہوندی ہے اللہ دے پیغمبر دے کن جدیں لفظ پہنچے نا تا اللہ دے پیغمبر فرماون لگے لا کربا ابی کا بعد اليوم فاطمہ اے اج تو تکلیف پئی وے دی نا اج دا دن گزرن دے وقت تیرے بابے تے کدی تکلیف نہ سی کیوں جو انہاں تکلیفاں لے جہان نو چھوڑ کے او اتھے اپڑ ونجاں جتھے تکلیفاں دا نشان ہی کوئی نہیں لا یمسنا فیہا نصب ولا یمسنا فیہا لغوب تے میرا ایمان ہے ہر ایمان والے بندے نو اللہ مرن تو بعد ٹھکانہ دیندا تے اتھے دیندا جتھے اللہ دا گواڑ ہوندا لیکن اپنے پاک پیغمبر نو جویں مرتبہ تے شان تے عظمت زیادہ دتی اس نا انجے اپنے پاک پیغمبر نو ٹھکانہ بھی اتھے دتا جو اس تو اتے ہور کوئی شے کوئی نہیں میرے پیغمبر فرمایا جیڑا میرا اللہ کوٹھا بنایا نا جنت دے اندر اس دی چھت اللہ نے اپنا عرش بنایا اتے میرا اللہ خالق کائنات تے تھلے میرا پاک پیغمبر ہے محبوب کائنات مرضی کائنات میرا پاک پیغمبر ہے اللہ دے پیغمبر فرمانے بیٹی رومن دی ضرورت کوئی نہیں تیرے تے میرے درمیان جڑے فراق پونے نا او تھوڑی دیر سب تو پہلے تو میرے نال آ کے ملنا نا وقت جدا میرے پاک پیغمبر دیاں اکھاں نٹی گئیاں فوت ہو گئے موت آ گئی اللہ دا حکم آ گیا اللہ دے بولتے بلاوے نو میرے پاک پیغمبر نے قبول فرما لیا تا حضرت فاطمہ وت کے آکھن لگیاں حدیث پاک دے اندر موجود ہے حضرت فاطمہ پہ آکھ دیاں واہ ابتا اجاب ربا دعا الى جبریل ننعا من جنت الفردوس مأوا واہ میرے ابا جی آکھو جی واہ میرے ابا جی آکھو اس نو میں تا واہ دا مانا واہ ہی کرے نا واہ میرے ابا جی عجاب ربن دعا اللہ بلایا اپنے سونے پیغمبر نو تے میرے بابے اپنے رب دے بلاوے تے لبیک آکھیا اے لبیک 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 حاجی جدہ پڑھدا پیا ہوندا نا اے اس واسطے نہیں پیا پڑھدا ہوندا جو میں مدینے والے بلایا اس واسطے پیا پڑھدا ہوندا جو میں ساری کائنات والے اللہ بلایا تاں وقتا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک اتھے بھی میرا اللہ
اللہ آکھیا او میرا سونا میرے کول آونا چاہنا یا دنیا دیاں بہاراں چراونا چاہنا تیریاں ڈیوٹیاں تا ختم ہو گئیاں نو سونیاں ہن تو دس کیویں کرنا چاہنا تے اللہ دے پاک پیغمبر فرمایا وات اس بندے اللہ نو جواب دے اندر آکھیا یا اللہ میں ہن دنیا دیاں انہاں فضاں وچ نہ رہنا چاہندا جداں ڈیوٹی ختم ہو گئی تا وات ضرورت کوئی نہیں میں تیرے کول آونا چاہنا اللہ بلایا تے میرے بابے نے بلاوا من لیا نا کہ اگے جبرائیل آندا ہوندا ہی نا تے او آ کے ملاقاتاں کریندا ہی ہن جبرائیل نو ایتھے آون دی لوڑ کوئی نہ پوسی اگر آیا تا اساں دس دے ساں تینوں ایتھے آون دی ضرورت کوئی نہیں جتھوں آندا ہوندا ہے نا پاک پیغمبر اتھاں ہی اپڑ گئے حضرت فاطمہ الزہرا میرے پاک پیغمبر دی محبوب بیٹیاں افضل البنات تے میریاں ماواں بہناں اگر سن رہیاں نا علامہ اقبال انہاں دی سیرت دا ایک گوشہ بڑا خوبصورت بیان فرمایا تے میں آکھدا حضرت حسین نو اس سے جھولی دے اندر تربیت ملی ہے نا تا حسینیت چمکی ہے نا حضرت علامہ اقبال آکھدن ادب پروردے صبر و رضا ادب پروردے صبر و رضا آسیہ گرداں و لب قرآن سرا فاطمہ الزہرا صبروں دی جھولی چ پلی ہوئی ہے ادب کیڑا حاصل کیتا اپنے بابے دی جھولی دے اندر صبر دا تے میرے پاک پیغمبر بھی وفات تو پہلے پہ آکھدے ساریاں کتاباں چ اپنیاں پرائیاں کتاباں چ لکھیا کھلوتا نے جو اللہ دے پیغمبر فرماندے میرا بیٹا میں جدا فوت ہو ونجا نا تے زور دا واویلا نہیں کرنا چہرے نو جی اپنے چہرے نو نوچنا نہیں کسے بین کرن والی نو بلاونا نہیں نہ اپنا چہرہ نوچنا نہ تھپڑ مارنے نہ اپنے کپڑے پھاڑنے نہ ہائے کرنی ہے نہیں ہائے نہیں کرنی البتہ اکھاں چو اگر آنسو آ ونجن تو میرے پاک پیغمبر آپ پیا دے حضرت ابراہیم چھوٹے بیٹے دی میت مبارک جھولی دے اندر موجود ہے تے آنسو پیان دن تھلے تے نال میرے پیغمبر پہ آکھ دین ان العین تدمع والقلب یحزن ولا نقول الا ما یرضا به ربنا انا علی فراقک یا ابراہیم لمحزونون او میرا پیارا بیٹا ابراہیم تیرا نام ہے اپنے بابے ابراہیم دے نام تے رکھیا ہی نہ شوق نال لیکن تیری عمر جو اللہ اتنی بنائی آئی میں تا چایا پیار کرنا ستے لیکن بچے دی روح اکھڑ کے تے پرواز کر گئی ہے اکھے گوڑے نال پیاریاں پیار پائے تے نالے جان دا کسے چھڑاونا نہیں گھول کے اکھے دیون دا لکھ پڑیاں تے جان دی روح نو کسے اٹکاونا نہیں اللہ دے پاک پیغمبر فرماون لگے اے ابراہیم تیری جڑی جدائی ہے نا اس جدائی دا غم میرے دل وچ راسی میریاں اکھاں ڈب ڈبائیاں راسن اے اکھاں دے وچوں آنسو آونا اے کوئی عیب نہیں کوئی گناہ نہیں ہاں ولا نقول الا ما یرضا به ربنا میری زبان چو گل اوہ نکل سی جیڑی گل تے میرا اللہ راضی ہو سی تے میرا اللہ کس گل تے راضی ہے اللہ دا قرآن آکھدا الذین قالوا الذین اذا اصابتهم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون آکھو سبحان اللہ تھکتا نہیں گئے ایک گل میں کرنا چاہی تھائیں حضرت حسین دی گل ہے حضرت حسین میرے پاک پیغمبر دیاں 8 حدیثاں برائے راست بیان فرمائیاں کتنیاں تے پتہ نہیں عمر کتنی 7 سال عجیب گل نہیں 7 سال دا بچہ تے میرے پاک نبی دیاں 8 حدیثاں منہ چو سن کے پہ نقل کریندا او حدیثاں الگ ہیں جڑیاں حدیثاں صحابہ کو سن کے بیان کیتی ہیں 50 سال حضرت حسین نے انجے نہیں گزاریا حضرت حسین دے دائیں بائیں میرے نبی دے لگے ہوئے بوٹے موجود ہیں ابو بکر موجود ہے عمر موجود ہے عثمان موجود ہے علی المرتضیٰ دا گھرانہ فاطمہ الزہرا ماں حضرت عائشہ جیسا علم دا پہاڑ موجود ہے
حضرت حسین نے انجے وقت نہیں گزاریا. انہاں کول سن کے جڑیاں حدیثاں نقل کیتیاں وہ الگ ہیں. جڑیاں حدیثاں براہ راست نقل کیتیاں نا میرے نبی کولوں کتنیاں؟ انہاں حدیثاں چوں ایک حدیث اے نے حضرت حسین آکھ دین میرے نانا محترم نے فرمایا او لوگو کسے بندے نو جداں کوئی تکلیف تے مصیبت آ جاوے کدے پرانی گل ہو گئی او کدی کسے زمانے دے اندر کوئی وڈیرا فوت ہو گیا کوئی رشتہ دار فوت ہو گیا کوئی عزیز فوت ہو گیا بھرا فوت ہو گیا والد والدہ فوت ہو گئی گزر گئے وقت 10 سال گزر گئے 20-22 سال گزر گئے ہن ایک دن بیٹھیاں یاد آ گیا کتنا پہلے فوت ہویا 20 سال میرے ابا جی 2003 فوت ہوئے اج 2025 ہے 2025 چ میں یاد آوے تے سچی گل ہے جڑے پیارے ہوندے نا او یاد ہر ویلے آندے ایک واری تا نہیں نہ آندے او یاد بڑے آندے جنہاں دے احسانات ہوندے اے جڑا اللہ دا قرآن سامنے پیا میری زبان چوں اللہ اپنی مہربانی نال جڑے لفظ ادا کروا رہا اس دے پیچھے محنتاں تے والدین دیاں نا والدین کیویں یاد نہ آویں قدم قدم تے یاد آندے حضرت حسین پہ آکھ دین کسے دا اگر کوئی پیارا دنیا چ گیا تے مصیبت تے غم اس نے اٹھایا وقت گزر گیا عرصے تو بعد او دوبارہ یاد آندا تے جداں یاد آندا تا وچ چ پڑدا انا للہ و انا الیہ راجعون. حضرت حسین آکھیا میرے نانا محترم فرمایا اے 20 سالاں تو بعد جڑا پڑھیا سنا انا للہ و انا الیہ راجعون اس نو انجے ثواب ملسی جویں اج فوت ہویا اس دا رشتہ. اے کہیں فرمایا زور نال بولو بھائی حضرت حسین ادب پروردے صبر و رضا دی گھٹی لئیے حضرت فاطمہ زہرا نے اپنے پاک پیغمبر دی جھولی چوں تے آسیاں گرداں ولب قرآن سرا گھراں دے اندر کام کرنا عورتاں دا گھراں دے اندر کام کرنا تے مرداں دا باہر کام کرنا اے میرے پاک نبی دی او سنت ہے جس سنت دا عملی نمونہ حضرت علی دا گھرانہ تے حضرت فاطمہ تے حضرت علی دا گھرانہ جداں حضرت فاطمہ دی شادی ہوئی حضرت علی دے گھر دے اندر آئیاں حضرت علی دی والدہ دا نام ہے فاطمہ. آکھو سبحان اللہ اگے سنے ہوئے نے سنے ہوئے اس نے کوئی ڈر نہیں بیوی دا نام ہی فاطمہ والدہ دا نام ہی اے ابو طالب دی بیوی ہے حضرت علی دی والدہ تے عجیب گل ہے بے ابو طالب ایمان قبول کوئی نہ کیتا اساں اتنا کی تذکرہ کریں ہیں اس تو زیادہ نہ رب جانے تے ابو طالب جانے اے گل تے کہ ابو طالب نے کلمہ بولو بھائی احسانات بڑے کیتے میرے نبی تھے لیکن کلمہ نہیں پڑھیا یہ رب دی تقدیر اگر کلمہ چاہیا تو کلمہ ہائی نا کلمہ کے کلمے آلا توڑ گھر گیا لیکن نیس پڑھیا لیکن مکے دے اندر مسلمان ہون والیاں چوں مسلمان ہون والیاں چوں ابو طالب دا سارا گھرانہ سوائے ابو طالب تے اس دے بیٹے طالب وڈا بیٹا ہے دوسرا بیٹا عقیل تیسرا جعفر چوتھا علی 4 بیٹے ابو طالب دے کتنے بیٹے 4 اے عجیب گل نے بھئی انہاں 4 بیٹے 10 سال دا فرق ہے 10 سال دا فرق طالب تو 10 سال نکا عقیل تو 10 سال چھوٹا جعفر تو 10 سال چھوٹا علی اے جڑا طالب ہے نا طالب اے تے ابو طالب انہاں دوواں نو کلمہ نصیب نہ ہویا باقی حضرت جعفر دے 3 حضرت ابو طالب دے 3 بیٹے عقیل جعفر تے علی تے بیٹیاں 2 ایک دا نام فاختہ جس نو ہانی آکھدے تے دوسری جمانہ بنت ابی طالب تے فاختہ بنت ابی طالب عقیل ابن ابی طالب جعفر ابن ابی طالب علی ابن ابی طالب تے انہاں دی والدہ فاطمہ بنت اسد
یہ سارے مسلمان ہیں تے میرے پاک نبی فرماندے ہیں یہ مدینہ طیبہ دے اندر آ کے فوت ہوئیاں ہجرت کیتی ہے نا حضرت علی دی والدہ فاطمہ نے ہجرت کی تھی مدینہ طیبہ دے اندر آ کے فوت ہوئیاں حضرت علی دی شادی دی وقت زندہ موجود ہیں تے حضرت علی تے حضرت فاطمہ دے درمیان اے جڑی تقسیم کیتی آئی نا کماں دی بھئی گھر دے کام فاطمہ کرے سی تے باہر دے کام علی کرے سی ایک روایت دے مطابق اے حضرت فاطمہ بنت اسد ہیں جڑیاں اے پروگرام بنا کے دے والی ہیں سساں جڑیاں ہوندیاں نا سیاںیاں او اپنے بیٹے دا گھر بنینیاں تے جڑیاں ہوندیاں شودیاں کملیاں او اپنے پتراں دا گھر پھٹینیاں نا حضرت فاطمہ کم بنایا کہ علی لوڑ کوئی نہیں تقسیم کرن دی آپے تو کرتے نہیں جیڑا گھر دا کام ہو سی کون کرے سی فاطمہ تے جیڑا باہر دا کام ہو سی تیرے ذمہ کمال ہے آؤ سیرت اٹھا کے دیکھو سیدنا حسن بھی موجود ہیں سیدنا حسین بھی موجود ہیں فاطمہ دا گھرانہ حضرت علی المرتضی باروں شے لے کے کوئی نہیں آئے گھارج پکاون دی شے کوئی نہیں بیٹے روندے پین حضرت حسن تے حسین حضرت علی باہر نکلے کہ کراں گھارج کھاون دی شے کوئی نہیں ون کے تے یہودی دے باغ نو بوٹیاں نو ون کے پانی لایا نے اتھوں کھجوراں لے کے گھر آئے تے اپنے گھر دے کھانے دا انتظام کیتا ہے وہ گل سمجھ آئی نہیں کہ نہیں میرا تو خیال ہے تو ناراض ہوئے بیٹھے ہو جی گل پوری کرم ہے انشاءاللہ تھوڑا جہا ٹائم میں اور لے سا محبت نال بیٹھو تو جاگ کے بیٹھو ہے توجہ حضرت فاطمہ الزہرا چکی پئیاں پیندیاں گھر دا آٹا آپ پئیاں پیندیاں تے چکی چلاون والی جڑی عورت ہوندی اس دے ہتھاں تے چکی دے نشان پے ویندے حضرت فاطمہ الزہرا اپنے ہتھاں دے نشان لے کے اپنے بابا محترم کول گئیاں کھلوتیاں تے جداں گھر پہنچیاں تا اللہ دے پیغمبر گھر موجود کوئی نہیں حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے حجرے دے اندر گئیاں تے عرض کرن لگیاں ابا جی کدے اکھے باہر گئے ہوئے اکھے کس واسطے آئی ہے میری بیٹی اکھے اماں جی میں ایک مطالبہ لے کے آئی ہوں ایک پریشانی لے کے آئی ہوں تے اپنے بابے کول اس دا حل چاہندیاں حضرت عائشہ نو دس کے چلیاں گئیاں میرے پاک نبی جداں واپس آئے حضرت عائشہ آکھن لگی یا رسول اللہ بیٹی آئی فاطمہ الزہرا تے گل اے لے کے آئی جو میرے پاک پیغمبر نو میرے بابے نو آکھیں فاطمہ پہ آکھ دی آئی میں چکی پی پی کے تے میرے ہتھاں تے نشان بن گئے تے میں پانی بھی بھر کے لے آندیاں گھڑے جڑے ویلے چندیاں اپنے کمر تے تا اس ویلے بھی میں تکلیف ہوندی ہے ایک وقت تا گزر گیا لیکن ہن ذرا سہولت ہو گئی ہے دوسرے انو جو تساں دیندے پے او نکرانیاں تے باندیاں کوئی سانو بھی دے دیو ساڈے گھرانے دے اندر بھی آسانی پیدا ہو جاوے حضرت عائشہ دی یہ گل سن کے میرے نبی خاموش ہو گئے شام ہوئی نا حضرت علی آکھ دے او دورو میرے پاک پیغمبر اور روشنی دا مینارہ تے سورج چڑھیا نا اساں دورو ویکھیا جو پاک پیغمبر تشریف لے آئے اساں اس ویلے بسترے تے پہنچ گیا سے اساں اٹھیون لگے اسے میرے نبی فرماون لگے نا علی اٹھیو نہیں تھائیں لیٹے رہو درمیان چلا دے پیغمبر رضائی دے اندر بیٹھ گئے تے فرماون لگے فاطمہ تو نوکرانی تے کم کرنا لی دا مطالبہ کرنا ستے آئی تا ہے لیکن میں کہ کراں تیروں تو پہلے بھی نمبر موجود ہیں او جڑے احد دے اندر تے بدر دے اندر شہداء آئیں انہاں دی اولاداں بھی موجود ہیں انہاں نو بھی نوکرانیاں تے نوکر چاہی دے میں انہاں دا نمبر پہلے لیساں تے تیرا نمبر ہجے کوئی نہیں فاطمہ الزہرا البتہ تیری تکلیف بھی میں نہ ویکھ سکدا تیری جڑی تھکاوٹاں تے تیرے جڑے کم کاج دیاں تکلیفاں تے پریشانیاں میں تینوں یہ جے حل دسنا جو تیرا مسئلہ بھی حل ہووے سی تے قیامت تک آون والے مسلماناں دا جی مسئلہ حل ہوئے سی مزدوریاں کرنا لا محنتاں کرنا لا ساری دیار جداں تھک ترٹ کے تے بسترے تے اپڑے نا بسترے تے بے کے اوہ وظیفہ چا کرے اللہ دی توحید دا 33 وار آکھے سبحان اللہ آکھو جی زور نہ لاکھو
سبحان اللہ تے آکھے اسے عقیدے نال جیڑا عقیدہ سبحان اللہ تقاضا کردا نا. سبحان اللہ دا معنی اللہ شریکاں کولوں پاکے، عیباں کولوں پاکے، نقصاں کولوں پاکے، موت کولوں پاکے، وزیراں کولوں پاکے، اللہ عاجزیاں کولوں پاکے، موت کولوں پاکے. 33 وار چاہ کے سبحان اللہ تے 33 وار آکے الحمدللہ. ساریاں تعریفاں جیڑیاں ہوندیاں میں کسے الہ دیاں او کہندیاں اللہ دیاں. مشکل کشا کون ہے؟ حاجت روا کون ہے؟ اگر کوئی اللہ تو علاوہ مشکل کشا تے حاجت روا ہوندا نا. او مسلمانوں کربلا دے میدان دے اندر حضرت حسین کھلوتے. میں جملہ پڑھیا نہ جداں دو بندیاں دا جملہ منقول ہے. حضرت حسین دی تشریف آوری تو پہلے حضرت حسین دے چاچے دا بیٹا مسلم ابن عقیل آیا ہی نہ کوفے دے اندر حالات لین واسطے. ابتدا دے اندر 12,000 کوفیاں نے حضرت مسلم ابن عقیل دے ہاتھ تے حضرت حسین دی بیعت کی تھی. حضرت مسلم ابن عقیل نے پیغام بھیج دیتا آ جاؤ حسین حالات بڑے سازگار ہیں. سنے ہیں کہ کوئی نے سنیا؟ میں تبینہ تفصیلہ نو مندہ ہیں کتابہ چ موجود ہیں. میں اپنی گل کرسانا. حضرت مسلم ابن عقیل نو پتہ کوئی نہیں جو کوفی تا غدار ہیں. انہاں پیچھے جڑے ویلے حسین اپڑنا انہاں وات رل ونجنا دویاں نال تے انہاں حضرت حسین نو شہید چا کرنا. انہاں نو اے پتہ کوئی نہیں، اندازہ کوئی نہیں کیوں جو عالم الغیب کون ہے. وقت جڑے ویلے وقت آیا حضرت مسلم ابن عقیل نو شہید کرن لگے نا تے حضرت مسلم ابن عقیل ہاتھ کھڑے کیتی کھلوتن دعا واسطے تے آکھدن اللہم محکم بیننا و بین قوم. اے میرے اللہ تو فیصلہ کریں قیامت والے دن ساڈے درمیان تے انہاں لوگاں دے درمیان، بین قوم انہاں لوگاں دے درمیان دعونا جنہاں سن بلایا تھا اس واسطے جو لینصرونا ساڈی مدد کرے سن لیکن فیقتلوننا او تسن قتل پہ کریں دن. حضرت مسلم ابن عقیل پہ آکھدن میرے اللہ تو فیصلہ کریں. معلوم ہوندا حضرت مسلم ابن عقیل نے شہادت تو پہلے کین پکاریا جویں حضرت حسین دا دادا، جویں حضرت حسین دا دادا علی ہے نا انجے مسلم ابن عقیل دا چاچا علی المرتضی ہے. او لوگو میں قرآن دا عقیدہ جڑے میرے دل لچے میرے پاک نبی سمجھایا تے سکھایا قرآن دے ورکیاں چ پھیلیا پیا نا او عقیدہ ہے جو مشکل کشا کوئی نہیں، حاجت روا کوئی نہیں، عالم الغیب کوئی نہیں، مشکلاں نو حل کرن والا تے مشکلاں دے عقدے کھولن والا سوائے رب دے کوئی نہیں. آؤ پچھو سورہ یونس کولوں اللہ دا قرآن آکھدا این یمسسک اللہ بضر فلا کاشف لہ الا ہو. جڑے ویلے کسے تے تکلیف تے مصیبت آوے نا وت کھولن والا سوائے اللہ دے کوئی نہیں. معلوم ہوندا اللہ دا قرآن دسنا ہے چاہندا جو مشکل کشا کوئی نہیں. میں آکھ سکدا نا اگر کوئی مشکل کشا ہوندا تا اللہ اپنے پاک پیغمبر نو دسیندا، پیغمبر حضرت علی نو دسیندے، حضرت عقیل نو دسیندے، حضرت جعفر نو دسیندے تے عقیل اپنے بیٹے مسلم ابن عقیل نو دسیندا. وقت مسلم ابن عقیل اتھے کھلو کے آکھدا نا بابا اے میرا چاچا حضرت علی، اے میرا ہاں جی میرا چاچا تے میرا دادا، اے میرے پاک پیغمبر آؤ نا اتھے آ کے مدد کرو نا ساڈی. لیکن تاریخ دیاں کتاباں چ ہکا دعا موجود ہے اللہم احکم بیننا. او آسمانہ تے زندہ رب میں تیرے کول دعا کرنا جو اس قوم تے ساڈے درمیان قیامت والے دن فیصلہ کر دے. مشکل کشا کون؟ زور نال بولو. یا جڑے لفظ یا لفظ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اس وقت بولے جداں حضرت حسین دے خاندان دے لوگ شہید ہو گئے. بیٹا جھولی دے اندر موجود ہے. حضرت حسین نے بھی یہ لفظ بولے اللہم احکم بیننا و بین قوم. اے میرے اللہ ساڈے تے اس قوم دے درمیان فیصلہ فرماویں، عملی فیصلہ فرماویں. میرے اللہ انہاں نو سزا دیویں، جزا دیویں. میرے اللہ انہاں نو جنہاں نے بلایا تا سانو اس واسطے جو ساڈا تعاون کرے سن لیکن وقت قتل دے در پائے ہو گئے. یہ کون لوگ ہیں جی؟ ذرا زور نال بولو.
آکھو کوفی، اے اس دور دے کوفی لا یوفی ہوندے ہیں. اللہ دی مہربانی ہے کوفے جو ہون بھی وفادار لوگ موجود ہیں تے کوفے دے بہت سارے لوگ وفادار بھی ہیں. انج نہ اوکا آکھا کرو بھائی کوفہ. وہ ساڈے کول ایک وکیل آئی مدرسے جتھے اثر آندا سی اتھاں ہی اور آندا آئی. ایک دن گیا نا دکان تے فرنیچر والی دکان تے آکھے جی اے صوفہ کتنا دا جانے جی 10,000 دا. اس لے ہزاراں والے ہوندے ہیں اے 10,000 دا تے اے 15,000 دا. او پیا دا یار ظاہر وچ تے فرق کوئی نہیں. اے 10,000 والا کوفے چوں آیا تے او 15,000 والا مدینے چوں آیا تاں ہی ریٹ زیادہ لائی کھلوتا. ایک گل بنی ہوئی بے کوفے والا لا یوفی ہوندا. اور نہیں اللہ دے بندیو میرے پاک پیغمبر دے صحابہ چوں 1500 صحابہ کوفے چ آئے تے حضرت علی المرتضیٰ دا دارالخلافہ بھی. زور نال بولو. امام بخاری دے راویاں چوں استاداں چوں 300 راوی ان کوفے دے رہن والے. تے میں تا اکساں اہل بیت دا وفادار امام مجتہد امام ابو حنیفہ بھی کوفے دا. تے امام ابو حنیفہ نو اہل بیت نال پتہ نہیں کیڑا تعلق ہے. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے والد جڑے ہیں نا ثابت، نعمان ابن ثابت نا ہے نا انہاں دا. ثابت آکھدے ہیں میں عمر تھوڑی آئی میں نہ اپنے والد حضرت علی دی خدمت وچ لے گئے تے حضرت علی المرتضیٰ نو میں ویکھیا بے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ خضاب لیندے ہوندے ہیں. میں انہاں نو آپ ویکھیا تے حضرت امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ نوت اللہ نے اے اعزاز عطا فرمایا بھائی میرے پاک پیغمبر دی جڑی اولاد ہے نا حضرت حسن چوں حضرت حسن دا بیٹا زین العابدین دا بیٹا محمد باقر. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی حدیث دی سند دے اندر محمد باقر دا نام موجود ہے تے محمد باقر دی خدمت دے اندر جدہ پہنچے نا وڈی عمر آئی. امام صاحب نے 20 سالاں تو بعد پڑھنا شروع کیتا تاں امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دے استاد امام محمد باقر ہیں. وگرنہ امام ابو حنیفہ تابعی ہیں تے محمد باقر تابعی نہیں ہیں. امام ابو حنیفہ تابعی ہیں. حضرت انس دی زیارت کیتی، حضرت عبداللہ ابن عوفہ دی زیارت کیتی، حضرت سال ابن سعد سائدی دی زیارت کیتی، حضرت ابو الطفیل عامر ابن اسکا دی زیارت کیتی. بلکہ بعض علماء نے لکھیا 8 صحابہ نال میرے امام ابو حنیفہ نے زیارت فرمائی. امام ابو حنیفہ دی تابعیت تے اتفاق ہے. البتہ اس گل وچ اختلاف ہے بے روایات صحابہ تو امام صاحب نے نقل کیتیاں یا نہیں کیتیاں، لیکن تابعیت تے اتفاق ہے تمام لوگاں دا سوائے انہاں لوگاں دے جڑے انجے ہی خیر نال جنہاں دا رخ ٹھیک نہیں نا او آکھدے. وگرنہ شافعی مالکی حنبلی اے عجیب گل ہے بھئی امام ابو حنیفہ دی سوانے تے حالات زندگی تے لکھن والا شافیاں دا امام سیوطی رحمت اللہ تعالی علیہ. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی بعض روایات دے مطابق 17 صحابہ نال ملاقات ثابت ہے، 17 صحابہ دی زیارت ہے. میں عرض کر رہا چونکہ وڈی عمر وچ علم سیکھنا شروع کیتا نے اس واسطے امام باقر نال ملاقات ہوئی نا تھوڑی جی شہرت اڑدیاں جویں پروپیگنڈے ہوندے نا تے اپڑ گئی گل امام مالک کولو بھئی کوفے چ امام محمد بن باقر کولو بھئی کوفے چ ایک بڑا مجتہد تے عالم ہے او جڑے کہ کریندا اللہ دے پیغمبر دی حدیث تے قیاس نو کہ ترجیح دیندا. امام صاحب گئے نا تے پہلے ملے تے آکھن لگے اچھا تہاڈا نام ابو حنیفہ تساں قیاس نو ترجیح دیندے ہو عقل نو ترجیح نہیں دیو میرے نانے دے ارشاد تے. امام صاحب فرماون لگے حضرت جی تساں تشریف رکھو تساں ساڈے واسطے انجے قابل احترام ہو جویں صحابہ واسطے تواڈے نانا جی قابل احترام ہوندے ہیں نا. تشریف رکھو تے میری گل سنو مینوں دسو بھئی عورت زیادہ مرتبے والی یا مرد زیادہ مرتبے والا نہ اے دسو بھی کمزور کیڑا انہاں دوواں چوں عورت کمزور ہے یا مرد کمزور ہے؟ اکھے جی کمزور تا عورت ہے. اکھے دسو بھئی میں بھی منداں تے تساں بھی مندے ہو بھئی میراث وچ مرد دا حصہ زیادہ تے عورت دا حصہ تھوڑا نا ادھ ملدا نا عورت نو. امام صاحب فرماون لگے اگر میں عقل نو ترجیح دیواں نا شریعت تے تے میں آکھاں بھئی عورت نو زیادہ ملنا چاہدا کیوں جو عورت مرد نالوں کمزور ہے تے کمزور دی امداد زیادہ ہونی چاہیے. اچھا امام صاحب فرمایا گل تیری ٹھیک ہے. اکھے اے دسو بھئی نماز دی فضیلت زیادہ
یا روزے دی فضیلت زیادہ؟ تساں دسو جی کیڑی شے دی فضیلت زیادہ؟ زور نال بولو. نماز دی فضیلت زیادہ. کیوں؟ اس واسطے جو ایمان تو بعد او فرض جیڑا فرض ہر وقت ہے دن وچ 5 واری ہے او کیڑا؟ نماز ہے. تے قیامت دے دن سب تو پہلا سوال بھی نماز دے بارے. نماز دی فضیلت روزے نالوں زیادہ. اچھا اے دسو بھئی تساں بھی مندے ہو تے میں بھی مندا بھئی عورت دیاں مجبوری دے دناں چ نمازاں جڑیاں رہ ویندیاں ہوندیاں اس دی قضا کوئی نہیں تے رمضان وچ روزے رہ ونجن تے اس دی قضا ہے. تاوات عقل تے اے آدی بھئی جڑی ہے فضیلت والی ہے اس دا ہونا چاہیے قضا تا اس دی ہونی چاہیے نا. نماز دی قضا کوئی نہیں تے روزے دی قضا ہے. اے میں تائی منیندا نا جو میرے نزدیک شریعت مقدم ہے عقل نالوں. اگر عقل تے میں چلنا تو میں آکھاں بھئی قضا تا نماز دی ہونی چاہیے. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کول کوئی عورت آئی نا تے انہاں آ کے پوچھیا بھئی یہ دسو بھئی اے دی کی وجہ بھئی نماز دی قضا کوئی نہیں تے روزے دی قضا ہے. تے حضرت عائشہ صدیقہ پتہ جواب دے اندر کیا آکھیا؟ آکھے کہ دائی حرورے چ رہن والی تے نہیں تو حروریت تن انت کہ دائی حروری تے نہیں. اے علاقہ ہی جتھے خارجی لوگ رہندے ہیں انہاں دی عادت آئی کیڑے کڈنے. او جویں آج کل ساڈی قوم دی عادت بن گئی نا کیڑے کڈنے. اے دسو جی اے دی وجہ کے وجہ سمجھ آسی تا عمل کرے سن جو نہیں آئی تا اکھے جی بات سن تا کوئی نہیں سمجھ پئی آندی. حضرت عائشہ فرماون لگیاں حروری آکھے نہیں میں حروریت نا. حضرت عائشہ جواب دے اندر فرماون لگیاں اللہ دے پاک نبی دے زمانے دے اندر اساں جڑیاں عورتاں سے نا اساں نماز دی قضا کوئی نہ سے کرینیاں تے روزے دی قضا. یہ جواب ہے. اس دا سوال کی آئی بھئی کیوں ہے؟ کیوں دا جواب تا اے بھئی اس وجہ تو ہے. تے حضرت عائشہ کیوں دا جواب کوئی نہ دیتا. معلوم ہوتا ہے دا جواب ہے ہی کوئی نہیں. اللہ دا حکم ہے بھئی عورت دی نماز رہ ونجے تا قضا کوئی نہیں تے روزہ رہ ونجے تا قضا. اے توات جداں وقت گزریا وقت دے نال نال کلمہ منن والے لوگاں چ بھی اے جداں مزاج بن گیا نا علماء نے وقت تلاش کر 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 کے وقت وجہ بھی تلاش کیتیاں. اس دی وجہ اے تلاش کیتی بھئی نمازاں دن چن 5 تے اگر مثلا 10 دیہاڑے اس دی مجبوری ہے تے بن گئیاں 50. او شو دی 50 نمازاں 20 دیہاڑے چ قضا کریندی اگوں وقت شروع ہوے سن دیاں قضا نمازاں حرج بن ویسی زیادہ. تے روزے ہوندے پورے سال وچ 30 انہاں چوں اگر 10 رہ بھی گئے نا تو 11 مہینے چ قضا کرنے ہو سن نا. ادے وچ حرج کوئی نہیں تاں اس دی قضا ہے تے اس دی قضا تاں ہے جو اس وچ حرج ہے. اے میرے نبی کوئی نہیں فرمایا تے صحابہ کوئی نہیں دسیا بے حرج تے غیر حرج ہے. اے تا ائمہ مجتہدین دا ساڈے تے احسان ہے نا جو نا ساڈے دل نو مطمئن کرنا سے گلاں سان سکھائیاں. میں عرض کرنا چاہنا بھائی عقل دے مقابلے دے اندر ترجیح عقل نو نہیں میرے نبی دے ارشاد نو ہے. امام ابو حنیفہ دی جدہ گلاں سنیاں نا امام محمد باقر نے اٹھ کے امام ابو حنیفہ نو اپنے سینے نال لا کے متھا چومیا تے فرماون لگے ابو حنیفہ تیرے بارے تے میں انج بدگمانی چ مبتلا ہوں اج مینوں پتہ چلیا تیرے جیا تے مجتہد ہی کوئی. گل سمجھ آ گئی نے جی. ہن واپس آسو جی. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ کوفے دے حضرت عبداللہ ابن مسعود کوفی تے سیدنا علی المرتضی بھی کوفی. اس واسطے سارے کوفی والے لا یوفی نہیں ہوندے. اے البتہ او کوفی لا یوفی ہیں جنہاں نے حضرت حسین نو دعوت دیتی. لیکن میں کہنا ہے چاہنا حضرت حسین نو اللہ نے شہادت دا جڑا مرتبہ عطا فرمایا اس مرتبے دے اندر اللہ دی مہربانی تا سب تو پہلے جو شہادت اللہ اس نو دیندا ہوندا جس نو اللہ شہادت دیونا چاہے. میدان جنگ دے اندر شہادتاں نہیں ملدیاں ہوندیاں. تلوار پکڑن نال شہیداں نے شہادتاں نہیں ملدیاں. دشمناں نال لڑن نال بھی شہادتاں نہیں ملدیاں. زخمی ہون نال بھی شہادتاں نہیں ملدیاں. ایک قسمت والے نو موت ملدی ہے شہادت دی. حضرت خالد ابن ولید اپنے بستر تے وفات پئی ہوندی ہے تے حضرت
خالد ابن ولید پہ آکھ دین او لوگو او بزدلو تواڈیاں اکھاں کھل ونجنیاں چاہیدیاں اگر میدان جنگ دے اندر شہادت تے موت ضروری ہویا تا اج خالد ابن ولید اپنے بسترے تے اٹھ دی طرح ایڑیاں رگڑ رگڑ کے نہ مریا او فلا نامت آیون الجبنا اکھاں سین ونجن انہاں بزدلاں دیاں جڑے اس واسطے میدان وچ نہیں آندے جو کدائیں مر نہ وینا معلوم ہوندا اگر میدان جنگ دے اندر شہادت ضروری ہویا تا حضرت خالد ابن ولید نو شہادت دی موت ملیا لیکن شہادت دی موت تاں قسمت دی گل ہوندی ہے اللہ نے حضرت حسین نو تے انہاں دے خاندان نو ایک قسمت عطا فرمائی ہے میں کسے عالم کول پڑھیا تے میں وات اس دا واقعتاً قائل ہو گیا میں تانوں دسنا چاہنا حضرت حسین تے انہاں دے خاندان نو تے حضرت حسن نو اللہ نے جڑی شہادت دی موت نال سرفراز فرمایا اللہ پچھلیاں تلافیاں کرنا چاہندا کچھ کمیاں نو اللہ پورا کرنا چاہندا اللہ شہادت دے ذریعے بھی بہت ساریاں کمیاں پوریاں کریندا نا میرے پاک پیغمبر فرمایا جس بندے نو تلوار نال موت آئی ہے نا تے تلوار دے ذریعے میدان جہاد دے اندر اس نو موت آئی ہے جیڑی تلوار اس دے اتے الاری گئی ہے نا مارن واسطے او لگی نہیں ہجے تلوار اٹھی ہوئی ہے نا لگن تو پہلے او بندہ جتھے کھلوتا میرے پاک پیغمبر فرمایا او دنیا تے نہیں کھلوتا او جنت دے اندر کھلوتا یہ ہے کہ نہیں اللہ دے پیغمبر فرمایا ان الجنت تحت ظلال السیوف اے جڑیاں تلواراں ہوندیاں انہاں دے سائے دے اندر جنت موجود ہے کہ مطلب تلوار جداں اٹھی ہوئی ہے نا تا سائے دے اندر اے مجاہد جڑا کھلوتا نا اے جنت دے اندر کھلوتا حضرت حسین نو اللہ نے سارے اعزازات عطا فرمائے نسبتاں بھی اونچیاں لیکن ایک بہت بڑا اعزاز حضرت حسین نو رہ گیا او اعزاز ہے جو حضرت حسین ہجرت نہ کر سکے حضرت حسین ہجرت کی تھی بولو ان کو نہیں پتا اکثریت نو پتا کوئی نہیں بڑیاں بزرگوں نو پتا ہو سی حضرت حسین ہجرت کوئی نہیں کیتی یا کیتی نے اللہ دے بندے امت کیتی انہیں کیتی نے آنکھوں کوئی نہیں کیتی کیوں نہیں کیتی ہے نہیں کوئی نہیں حضرت علی تے حضرت فاطمہ دی شادی 2 ہجری نو ہوئی بدر تو بعد تے حضرت حسین دی پیدائش کدائیں 4-5 ہجری دی 4 ہجری تے حضرت حسن پیدا ہوئے 5 ہجری تے حضرت حسین پیدا ہوئے بعد ہجرت کدا کر لئی حضرت حسین ہجرت دے اعزاز تو محروم ہوئے تے ہجرت یہ جے عمل ہے اللہ دے نبی فرمایا ان الہجرت تہدم ما کان قبلها جیڑا بندہ مومن ہجرت کر لوے نا اللہ دی رضا واسطے دین دی حفاظت واسطے اپنے دین نو بچاون واسطے گھر بار تے وطن چھوڑ دے وے اللہ اس نو اس عمل دے ذریعے اتنا ثواب تے اتنی رحمت عطا کریندا بے اس دے دامن وچ گناہ رہندا ہی کوئی نہیں اور علماء آکھدین کبیرہ گناہ اللہ معاف کریندا تہدمو ما کانا علماء کول پوچھو ما دمانا ہوندا عام سارے گناہ اللہ معاف کریندا حضرت حسین نو اعزاز نہیں نہ مل سکیا اللہ اس دی تلافی کیتی ہے جو حضرت حسین نو تے انہاں دے خاندان نو اللہ شہادت دی موت دیتی ہے تے شہادت دی موت بھی یہ جائیے جو میرے نبی فرمایا بھئی شہید دے جسم دا قطرہ تے گلے دی رگ دا خون ہجے زمین تے نہیں گردا جو اللہ اس دے گناہ معاف کر دینا تا اللہ نے حضرت حسین دی اے تلافی چکیتی گل سمجھ آئی نے جی یہ دا مطلب ہے حضرت حسین بڑی شان آ لینا جو اللہ شہادت دی موت دیتی لیکن تھوڑا جائیں پچھا صرف جھاتی پا کے ویکھ لو حضرت حسین حضرت عمر دے دور دے اندر جوانی نو اپنے جوان نہیں آخری حصے دے اندر کدائیں جوانی دے اندر پہنچے 17-18 سال دی عمرے صلاحیتاں وکھاون دا ٹائم نہیں آیا حضرت عثمان دا جدہ دور آیا 10 سال حضرت عثمان دے دور دے اندر جڑیاں فتوحات تے جنگاں ہویاں انہاں جنگاں دے اندر حضرت حسن تے حضرت حسین دوئے بھائی نظر آندے
طرابلس دی جنگ دے اندر نظر آندے، افریقہ دی جنگ دے اندر نظر آندے، تبرستان دی جنگ دے اندر نظر آندے، خورستان دی جنگ دے اندر نظر آندے۔ حضرت حسن تے حضرت حسین نے صحابہ نال برابر ہو کے جنگاں لڑیاں، تے کیوں جنگاں نہ لڑے نا؟ اس واسطے جو جنگجو دے بیٹے جو ہے حضرت علی المرتضیٰ دے صاحبزادے جو ہے حضرت علی المرتضیٰ دے صاحبزادے وارثن حضرت علی المرتضیٰ دے، اس واسطے جنگاں لڑیاں۔ اچھا جداں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا محاصرہ ہویا، حضرت علی فرماون لگے میرے بیٹو تلواراں پا لو اپنے گلے دے اندر تے جاؤ عثمان دے دروازے تے کھلو کے پہرا دیو تے کسے بندے نو تساں ٹپن نہیں دیونا، نہ دروازے تو نہ دیوار تو۔ چنانچہ حضرت عثمان نو شہید کرنا لے دروازے تو نہیں ٹپ سکے، کیوں؟ جو دروازے تے حسن تے حسین نوجوان موجود ہیں، عبداللہ ابن عمر موجود ہیں، عبداللہ ابن عباس موجود ہیں، اے دوویں تلوار دے دھنی ہیں، جنگاں تے جہاد دے عادی ہیں۔ اس واسطے جداں حضرت علی المرتضیٰ فوت ہوئے، حضرت حسن نو جداں خلافت ملی ہے، اے نہ سمجھے آئے جو حضرت حسن نے اپنا ہاتھ حضرت معاویہ دے ہاتھ تھے اس واسطے رکھیا جو مقابلہ مشکل ہو گیا ہی نہیں۔ حضرت حسن بصری کو پوچھو بھئی کتنیاں بڑیاں فوجاں ہیں، حضرت حسن پہ آکھ دیں جڑے ویلے دوویں فوجاں برابر چتریاں تا میں انج لگدا ہی جویں دو پہاڑ ہیں، تھوڑی دیر تو بعد آپس دے اندر ٹکرا ویسے تے کسے پہاڑ دے پلے کچھ نہ راسی، لیکن میرے پاک پیغمبر دی پاک زبان چوں پیشین گوئی نکلی ہوئی آئی نا جو میرا اے بیٹا مسلماناں دیاں دو بڑیاں جماعتاں دے درمیان صلح دا ذریعہ بن سی۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے اس پیشین گوئی نو پورا فرمایا، لیکن عجیب گل ہے بھئی اس پیشین گوئی دی ابتدا حضرت معاویہ دے طرف ہوئی۔ حضرت معاویہ نے کاغذ بھیجیا تے آکھیا حسن ادو تے جیڑیاں شرطاں لکھ چھوڑ میں منظور ہے۔ حضرت حسن نے شرطاں لکھیاں تے نال بطور گواہ دے دستخط حضرت حسین دے ہوئے۔ مسلمان دیاں انہاں دوواں جماعتاں دے درمیان صلح دا ذریعہ براہ راست حضرت حسن بڑے، لیکن نال حضرت حسین بھی بڑے۔ حضرت حسین دا نام بطور گواہ ہے۔ لوگاں یہ کوشش کیتی ہے نے، میں گل ہن مکاونا چاہنا، لوگاں یہ کوشش کیتی ہے بھئی ثابت کریے بھی حضرت حسین نو شدید اختلاف آئی تے وہ شودے بھرا دے سامنے چپ کر گئے۔ میں آکھدا یہ گل ہے تا نہیں، لیکن ایک منٹ استے میں مان لینا بھئی حضرت حسین خلاف ہیں تے بعد بھرا دی وجہ تو چپ کر گئے، پر تساں کیوں نہیں چپ کریں دے؟ حضرت حسین چپ کر گئے تساں نہیں چپ کریں دے۔ معلوم ہوندا حسین چپ کیتی تا دلوں چپ کیتی تے جداں حضرت حسن شہید ہو گئے 7 سال یا 8 سال تو بعد 41 ہجری صلح ہوئی، 49 ہجری حضرت حسن شہید ہو گئے، زہر نال شہید کیتا گیا۔ اس ویلے شرارتیاں نے حضرت حسین نو اٹھاون دی کوشش کی وہ تو فوت ہو گئے تے صلح دا تعلق حضرت حسن نال آئی، اٹھو ذرا۔ حضرت حسین فرماون لگے میں تساں بے اعتماد تے میں تساں غیر معتبر سمجھیا، جیڑی صلح تے دستخط میں کیتے ہیں معاویہ دی زندگی تک میں اس صلح تے قائم ہاں، سوال ہی نہیں پیدا ہوندا میں اس صلح نو توڑ باواں۔ حضرت حسین دا بھی اس صلح دے اندر اتنا ہی کردار ہے جتنا کردار حضرت 7 سال تک تا حضرت حسن زندہ رہے، اس تو بعد باقی سال جڑے ہیں 19 سالاں چوں 7 کڈو 12 12.5 سال اس صلح تے پہرا کہہ دیتا۔ اے ہے کردار مسلمانوں دے درمیان صلح، قرآن دی تلاوت حسینیت ہے، نمازاں پڑھنا حسینیت ہے، روزہ رکھنا حسینیت ہے، صرف فرض نہیں نفل روزے رکھنے حسینیت ہے۔ تے میں وقت اکسانا بے 10 محرم نو حضرت حسین نے روزہ رکھے ہو سی تاں حضرت حسین نو پیاس کوئی نہ لگی ہو سی، کیوں جو پیاس جھیلنی آئی نا۔ حضرت حسین روزے دار ہے، حضرت حسین دا خاندان روزے دار ہے، روزہ رکھنا حسینیت، نماز پڑھنی حسینیت، یا 114 سورتاں والا قرآن جڑا مسلمانوں کو صدیوں کو موجود ہے، اس سے قرآن دی تلاوت حضرت حسین دی حسینیت ہے۔ اللہ اس حسینیت تے سانو زندہ رکھے تے اللہ اس سے حسینیت تے سان موت دے وے تے اللہ مسلمانوں نو اس سے حسینیت تے اتحاد و اتفاق نصیب فرمائے۔ اللہم تقبل منا انک انت السمیع العلیم۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا
لنکونن من الخاسرین. یا اللہ جو کچھ آکھیا اپنی رحمت نال قبول فرما. میرے بھائیاں دا، دوستاں دا، بزرگاں دا اتنی دیر تک تشریف رکھنا قبول فرما. یا اللہ میرے کول جو غلطی کوتاہی ہوئی اپنی رحمت نال معاف فرما. اس تذکرے دی برکت نال سانو اپنے نال، اپنے نبی نال، نبی دے صحابہ نال، اہل بیت نال، حضرات حسنین نال، دیگر اہل بیت نال یا اللہ سچی سچی دائمی محبت نصیب فرما. اللهم تقبل منا انك انت السميع العليم. صلى الله تعالى على النبي الكريم. آمين يا رب.